قسم ربے کعبہ دی واہ حبیب الرحمان یزدانی اللہ جتھے لیٹے ہے او دی قبر تے کروڑا رحمتوں نازل فرمائے آمین کہہ دیو صدقے جاواں انہیں کہنا او محمد محمد پکندہ چلا جا او ہوگی تے شمساں مگندہ چلا جا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او پھرن پیر جگتے جنہیں برساں تھی ڈڈیاں وہ دعوے ہزاراں تے پگان وڈیاں میرے پیر جے آ میرے سونے جے آ میرے رہبر جے آ کروڑی نہ لکھی سونا نام ایدا محمد رکھی یا صحبت زندہ باقی زندگی رہی تھی انشاءاللہ